مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم ومن تكن برسول الله نصرته وإن تلقه الأسد فيها جامها تجمي رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا حبيب الله الصلاة والسلام عليك يا نبي الله وعلى آلك وأصحابك يا نورا من نور اللہ۔ تیرے ہوتے جنم لیا ہوتا کوئی مجھ سا نہ دوسرا ہوتا، کوئی مجھ سا نہ دوسرا ہوتا، تیرے ہوتے جنم لیا ہوتا، تیرے ہوتے جنم لیا ہوتا، کوئی مجھ سا نہ دوسرا ہوتا، کوئی مجھ سا نہ دوسرا ہوتا۔ خاک ہوتا میں تیری گلیوں کی، خاک ہوتا میں تیری گلیوں کی، اور تیرے پاؤں چومتا ہوتا، اور تیرے پاؤں چومتا ہوتا، تیرے ہوتے جنم لیا ہوتا، کوئی مجھ سا نہ دوسرا ہوتا، ٹکڑا ہوتا میں ایک بادل کا، اور تیرے ساتھ گھومتا ہوتا، ہاں ہاں ہاں، اور تیرے ساتھ گھومتا ہوتا۔ اللہ تعالیٰ جل جلالہ و عم نوالہ و اتم شانہ کی حمد و ثناء تو بعد بجلی آ گئی لاکھ درود لامحدود صلو کسی جل جلالہ و عم نوالہ و اتم شانہ کی حمد و ثناء تو بعد لاکھ درود لامحدود کروڑوں سلام آقا نامدار مدنی تاجدار مکے دے شہر یار مدینے دے تاجدار اساں گناہگاراں دے غمخوار جناب محمد مصطفیٰ احمد مجتبیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دی بارگاہ اقدس دے اندر تحفہ درود و سلام دا پیش کرن تو بعد نہایت واجب الاحترام بزرگوں دوستوں نوجوان ساتھیوں قابل قدر بسد واجب الاحترام پردہ دار مائیوں بہنوں سب نو میری طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آج جمعۃ المبارک دا بڑا ہی بابرکت اور مقدس دن ہے۔ اللہ رب العزت ساڈی سب دی حاضری قبول و منظور فرمائے اور ساڈے واسطے ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، قرآن مجید فرقان حمید کے اندر اللہ تعالیٰ نے ارشاد فرمایا وَلَنَجْزِيَنَّ الَّذِينَ صَبَرُوا أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، اور ضرور اسی صبر کرن والیاں نوں
انہاں دا او صلہ دیاں گے جو انہاں دے سب تو اچھے کام دے قابل ہو۔ حضرات محترم، ایک بادشاہ نے اپنے وزیر نو کہا کہ مینوں کوئی ایسی تحریر دے دیو کہ جدوں میں اس نو غم دی حالت وچ ویکھاں پڑھاں تے مینوں خوشی محسوس ہوے، اور جدوں خوشی دی کیفیت دے اندر ویکھاں تے پھر میرے تے غم طاری ہو جائے۔ اس عقل مند وزیر نے بادشاہ نو ایک تحریر لکھ کے دتی جس کے اندر لکھیا سی کہ اے وقت بھی گزر جائے گا۔ یہ تحریر ہر وقت بادشاہ دے کول موجود رہندی سی۔ جدوں او خوشی دے اندر ہوندا سی تے اس نو ویکھدا سی تے اے سوچ کے غم زدہ ہو جاندا سی کہ اے خوشیاں دے دن ان قریب ختم ہو جان گے۔ اسی طرح جدو غم دی کیفیت دے اندر ہوندا سی تے اس تحریر نو پڑھدا سی تے اے سوچ کے اس دا غم غلط ہو جاندا سی، ختم ہو جاندا سی کہ ان قریب اے غم دے بادل بھی چھٹ جان گے۔ پیارے دوستو، بزرگو، یہ دنیا ازمائشاں دا گھر ہے۔ اس دے اندر جتھے بے شمار راحت اور آسانیاں نے، اوتھے رنج و غم دے پہاڑ بھی موجود نے۔ آسانیاں دے نال نال مشکل ترین گھاٹیاں بھی نے۔ یہی وجہ ہے کہ جدوں تو انسانیت وجود دے اندر آئی ہے، اس وقت تو لے کے اج تک عام مومنین نہیں بلکہ انبیاء کرام مرسلین نو بھی راحتاں اور مسرتاں ملن دے نال نال طرح طرح دیاں آزمائشاں اور مصیبتاں بھی پہنچدیاں رہی، بلکہ اللہ رب العزت دے مقرب بندیاں نو آسانیاں دی بجائے مشکلات دا زیادہ سامنا کرنا پیا، مگر وہ اللہ دے بندے وہ نفوس قدسیہ حرف شکایت زبان تے لیاؤن دی بجائے ہمیشہ خندہ پشانی دے نال مصائب آلام برداشت کرتے رہے۔ لہذا سانو بھی انہاں بزرگ ہستیاں دے نقش قدم تے چلتے ہوئے اللہ تعالیٰ دی طرف تو ملن واریاں نعمتاں تے شکر کرنا چاہیے اور مصیبتاں دے اتے صبر کرنا چاہیے۔ مگر افسوس اسی آسانیاں دے وچ اللہ تعالیٰ دی یاد کو بھلا دینے ہاں اور مشکلاں دے وچ صبر دی بجائے واہ ویلا کرنے ہاں۔ اس حقائق دے بیان کرن دا مقصد یہ ہے کہ ساڈے لئی نصیحت ہی نصیحت ہے۔ اگر اسی اپنے ذہن دے کسے کوشے دے اندر بھی اس بات نو بٹھا لئیے تے کامیاب ہو سکنے ہاں کہ یہ وقت بھی گزر جائے گا۔ انشاءاللہ عقل مند وزیر دی یہ تحریر جتھے سانو خوشی دے موقع تے خلاف شرع انداز دے اندر خوشیاں منان دی یا حصول نعمت دے اتے بے جا اتران دی اور غرور اور تکبر دے اندر مبتلا ہون تو بچان دے اندر معاون ہوے گی، یعنی مدد کرے گی۔ اوتھے مختلف بیماریاں، پریشانیاں، تکلیفاں اور مشکل ترین حالات دے اندر صبر کرنا بھی ساڈے لئی آسان ہو جائے گا، اور اس دے نال نال ڈھیروں نیکیاں دا اجر و ثواب دا خزانہ بھی ساڈے ہاتھ آئے گا۔ حضرت سیدنا داؤد علیہ نبی جنا علیہ السلام نے اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ عرض کی کہ اے میرے رب، جو بندہ تیری رضا دے حصول دے لئی مصیبتاں تے صبر کرتا ہے، اس پریشان اور غمگین بندے دا بدلہ کیے، یعنی جو بندہ مصیبتاں تے صبر کرتا ہے، پریشانیاں دے اتے غم دے اتے صبر کرتا ہے، اس بندے دا بدلہ کیے۔ اللہ تعالیٰ نے فرمایا کہ میں اس نو ایمان دا ایسا لباس پہناواں گا کہ جیڑا کدی بھی پہنا کے دوبارہ اتاراں گا نہیں، یہ اس دا انعام ہوگا۔ قرآن مجید فرقان حمید کے اندر
صبر دے فضائل بیان کیتے گئے، وَلَنَجْزِيَنَّ الَّذِينَ صَبَرُوا أَجْرَهُمْ بِأَحْسَنِ مَا كَانُوا يَعْمَلُونَ، اور ضرور اسی صبر کرن والیاں نو انہاں دا او صلہ دیاں گے جو انہاں دے سب تو اچھے کام دے قابل ہوے گا۔ واللہ یحب الصابرین، اور صبر والیاں نو اللہ تعالی محبوب رکھدا ہے، جڑا صبر کردا ہے وہ اللہ تعالی دا محبوب بن جاندا ہے۔ وَاصْبِرُوا إِنَّ اللَّهَ مَعَ الصَّابِرِينَ، اور صبر کرو بے شک اللہ تعالی صبر کرن والیاں دے نال ہے۔ الذین اولئک یؤتون اجرهم مرتین بما صبروا، انہاں دا اجر دوبالا دتا جائے گا، یعنی دوگنا دتا جائے گا بدلہ انہاں دے صبر دا۔ انما یوفى الصابرون اجرهم بغیر حساب، صابراں ہی نو انہاں دا ثواب بھرپور دتا جائے گا اور بغیر حساب دتا جائے گا۔ حضرت علامہ مولانا سید محمد نعیم الدین مراد آبادی رحمۃ اللہ علیہ اس آیت مبارکہ کے تحت فرماتے نے کہ حضرت سیدنا علی المرتضی کرم اللہ تعالی وجہ الکریم نے فرمایا کہ ہر نیکی کرن والے دیاں نیکیاں دا وزن کیتا جائے گا سوائے صبر کرن والیاں دے، کہ انہاں دیاں نیکیاں دا وزن نہیں کیتا جائے گا، انہاں نو بے اندازہ اور بے حساب دتا جائے گا۔ اور یہ بھی مروی ہے اصحاب مصیبت بلا حاضر کیتے جان گے، یعنی وہ بندے حاضر کیتے جان گے جنہاں دے مصیبت بلا پئی ہوئے گی اور انہاں دے لئی میزان قائم کیتی جائے گی، انہاں دے لئی میزان قائم نہیں کیتی جائے گی اور نہ ہی انہاں دے لئی دفتر کھولے جان گے، انہاں دے اجر و ثواب دی بے حساب بارش ہوئے گی، اتھوں تک کہ دنیا دے اندر عافیت دی زندگی بسر کرن والے انہاں نو ویکھ کے آرزو کرن گے کہ کاش وہ اہل مصیبت ہوندے، یعنی دنیا دے اندر انہاں تے کوئی مصیبت ہوندی اور انہاں دے جسماں نو کینچیاں دے نال کٹیا جاندا، اج وہ اس صبر دا اجر پاندے اللہ تعالی دی بارگاہ دے۔ پیارے دوستو بزرگو، اللہ رب العزت نے ہر کام دے اندر ہزار حکمتاں پوشیدہ ہوندیاں نے، چھپیاں ہوندیاں نے جو ساڈی عقل دے وچ نہیں آ سکدیاں۔ کبھی کبھار اللہ تعالی مصیبتاں نازل فرما کے اپنے بندیاں نو آزماندا بھی، اور جدوں او صبر کردے نے انہاں دے گناہاں نو مٹا دیندا ہے اور انہاں دے درجات نو بلند فرما دیندا ہے۔ لہذا ساڈے تے جو بھی مصیبتاں آندیاں نے وہ ساڈے بھلے دے واسطے ہی آندیاں نے اور ساڈی ہی بہتری دے لئی آندیاں نے، اگرچہ سانو اس کی وجہ معلوم نہیں ہوندی۔ حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ روایت ہے کہ حضور علیہ السلام نے ارشاد فرمایا اللہ تعالی جس دے نال بھلائی دا ارادہ فرماندا ہے، اللہ تعالیٰ جس کو راضی ہوتا ہے اس نے مصیبت کے اندر مبتلا فرما دیتا ہے۔ حضرت سیدنا صہیب رومی رضی اللہ تعالیٰ عنہ روایت ہے حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا کہ مومن دے معاملے دے بڑا تعجب ہے کہ اس دا سارا معاملہ بھلائی دے تے مشتمل ہے، اور صرف اس مومن دے لئے جس نو خوشحالی حاصل ہوندی ہے تے شکر کرتا ہے، کیونکہ اس دے حق دے اندر یہی بہتر ہے، اور اگر تنگ دستی پہنچ دیئے تو پھر اس تے صبر کرتا ہے، مصیبت پہنچ دیئے تو اس تے صبر کرتا ہے، یہ بھی اس دے حق دے اندر بہتر ہے۔ حضور علیہ السلام نے ارشاد فرمایا کہ جدوں بندے دا اللہ تعالیٰ دی بارگاہ دے اندر کوئی مرتبہ مقرر ہوئے اور وہ اس مرتبے تک کسی عمل دے نال نہ پہنچ سکے، اللہ تعالیٰ اس دے جسم دے اندر، اس دے مال دے اندر یا اس دی اولاد دے اندر آزمائش دے اندر اس کو مبتلا فرما دیندا ہے، اور پھر اس بندے نو اس تکلیف دے اوتے صبر دی توفیق بھی عطا فرما دیندا ہے۔
اتوں تک کہ وہ بندہ اللہ تعالیٰ دے ہاں اپنے مقرر کیتا ہوئے درجے تک پہنچ جاتا ہے، اپنے مقام نو وہ بندہ پا لینا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا کہ مومن اور مومنہ نو اپنی جان، اولاد اور مال دے ذریعے آزمایا جاتا رہے گا، اتوں تک کہ وہ اللہ تعالیٰ نو اس حال دے نال ملے گا کہ اس دے ذمے کوئی گناہ باقی نہیں رہ جائے گا۔ حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا جس کسی مسلمان نو کوئی کانٹا چبھے یا اس کو بھی کوئی معمولی مصیبت پہنچے تو اس کے لیے ایک درجہ لکھ دیتا جاتا ہے اور اس کا ایک گناہ مٹا دیتا جاتا ہے۔ حضرت سیدنا بایزید بستامی رحمۃ اللہ علیہ قدس سرہ السامی آپ کسی جگہ تو گزر رہے سن، آپ نے ملاحظہ فرمایا کہ ایک بچہ کچڑ دے اندر گر گیا اور اس کے کپڑے جسم جڑے نے وہ چکڑ دے اندر بھرے گئے، گندا ہو گیا، لوگ ویکھدے ہوئے گزر رہے ہیں لیکن کوئی بھی اس بچے دی پرواہ نہیں کرتا جڑا اوندا کولوں گزر جاندا ہے۔ کئی دور تو اس دی ماں نے اس کو ویکھ لیا کہ میرا بچہ چکڑ دے اندر ڈگ گیا، وہ فوراً دوڑتی ہوئی آئی اور اس بچے نو پکڑیا، 2 تھپڑ لگائے، کپڑے اتار کے دھو دیتے، اس نو غسل دیتا۔ حضرت بایزید بستامی رحمۃ اللہ علیہ نے یہ واقعہ دیکھ کے وجد آ گیا اور فرمایا کہ یہی حال ساڈا ہے اور رحمت الہی دا یہ حال ہے کہ جدوں اسی گناہاں دی دل دے اندر لتھر جانے ہاں یعنی گندے ہو جانے ہاں تے کسے نو کوئی پرواہ نہیں، مگر اللہ تعالیٰ دی رحمت دا دریا جوش دے اندر آ جاتا ہے اور سانو مصیبتاں دے ذریعے درست کر دیتا جاتا ہے اور توبہ اور عبادت دے پانی دے نال غسل دے کے صاف فرما دیتا ہے۔ اللہ تعالیٰ دا یہ بڑا ساڈے تے کرم ہے۔ اور حضرت حکیم الامت اس حکایات نو نقل کرن دے بعد ارشاد فرماندے نے کہ جدوں مہربان ماں اپنے بچے تے کتنی مہربان ہوئی، کچھ سزا دے کے تنبیہ کر سکتی ہے، بچے نو ہدایت کر سکتی ہے، تے خالق اور مالک اس تو زیادہ مہربان ہے، بعض اوقات سزا دے کے اصلاح فرما دیتا ہے، بعض اوقات بغیر سزا تو اصلاح فرما دیتا ہے۔ لہذا مصائب آلام تے شکوے شکایت کرن دے نال ہر وقت لوگاں دے سامنے اپنیاں پریشانیاں دا رونا رون دے نال اور اپنی زبان تو کفریات بکن دی بجائے انہاں آزمائشاں اور تکلیفاں دا سامنا کرتے ہوئے صبر تحمل تو کام لینا چاہیے۔ یاد رکھو جس طرح گردش ایام دے اندر خوشیاں دے رنگ پھکے پہ جاندے نے، اسی طرح وقت دا مرہم گہرے تو گہرا زخم بھی بھر کے رکھ دیندے اور وقت دی رفتار ہر غم نو پیچھے چھوڑ دیندی ہے۔ بس مصیبت دے ماریاں نو وقت گزرن دا انتظار کرنا چاہیے۔ اج غم دے بادل چھائے ہوئے نے تے کل انشاءاللہ خوشیاں دی بارش بھی ہوے گی۔ اج مشکلات نے گھیریا ہے تے کل انشاءاللہ تعالی آسانیاں دا ڈیرا بھی ہوے گا۔ جیسے خوشیاں دا وقت آ کے گزر گیا ایسے ہی یہ وقت بھی گزر جائے گا۔ اللہ تعالیٰ ارشاد فرماتا ہے ان مع العسر یسرا، بے شک دشواری دے نال آسانی بھی ہے۔ رات محترم بعض اوقات انہاں مصائب اور آلام دے پیچھے ساڈیاں بد عمالیاں بھی کار فرما ہوندیاں، یعنی ساڈے تے جو مصیبتاں اور پریشانیاں آ جاندیاں نے انہاں دے پیچھے ساڈیاں اپنیاں بد عمالیاں جڑیاں نے وہ ہوندیاں۔ امیر المومنین حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم نے فرمایا کہ تانوں اللہ تعالی دی کتاب دے وچوں سب تو افضل آیت دی خبر میں دینا جو مینوں رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے فرمایا وما اصابکم من مصیبت فبما کسبت ایدیہم ویعفو عن کثیر، اور تانوں جو مصیبت پہنچ دیے وہ اس دے سبب ہے جو تواڈے ہاتھاں نے کمایا، اور بہت کچھ تے اللہ تعالیٰ معاف فرما دیتا ہے۔
حضور اکرم نور مجسم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم ساڈے سامنے آیت تلاوت فرمان تو بعد ارشاد فرمایا کہ اے علی میں اس کی تفصیل بیان کرنا وا تانوں دنیا دے اندر جو بیماری سزا یا کوئی بلا پہنچ دیے وہ اس دے ثواب ہے جو تواڈے ہتھاں نے کمایا ہو، اور اللہ تعالی اس تو بہت زیادہ کریم ہے کہ آخرت دے اندر دوبارہ سزا دے وے، اور اللہ تعالیٰ نے جدوں دنیا دے اندر تواڈے گناہ معاف فرما دیتے اس کے بعد بہت زیادہ حلیم ہے کہ معاف کرن دے بعد سزا نہیں دے گا۔ جو کچھ ہیں وہ سب اپنے ہی ہاتھوں کے ہیں کرتوت، شکوہ ہے زمانے کا نہ قسمت کا گلہ ہے۔ پیارے دوستو اس حدیث پاک کو سانوں یہ درس ملتا ہے کہ اگر ساڈے تے کوئی مصیبت آ جائے کہ بے صبری دا مظاہرہ کرن دی بجائے ہم سب نو یہ ذہن بنانا چاہیے کہ شاید میری برائیاں دی سزا آخرت دی بجائے دنیا دے اندر ہی دے دیتی ہے۔ اسی طرح امید ہے کہ صبر کرنا آسان ہو جائے گا۔ خدا دی قسم مرن دے بعد ملن والی سزا دے مقابلے دے اندر دنیا دی سزا انتہائی آسان ہے۔ دنیا دی مصیبت آدمی برداشت کر ہی نہیں ہے، مگر آخرت دی مصیبت برداشت کرنا ناممکن ہے۔ لہذا جدو بھی کوئی آفت آ پوے طویل عرصے تک بے روزگاری بیماری دا سامنا کرنا پوے تو ہمت نہیں ہارنی چاہیے، ہر موقع تے صبر اور صبر کو کام لینا چاہیے۔ اور ایک بات یاد رکھنی چاہیے کہ اللہ تعالیٰ تکلیف مصائب نازل فرما کے اپنے محبوبان بارگاہ دی آزمائش فرماندا ہے اور انہاں دے مقام اور مرتبے نو بلند فرماندا ہے۔ لہذا پریشان حال نو چاہیے کہ اللہ تعالیٰ دی رضا تے راضی رہے اور نفس اور شیطان دے بہکاوے دے اندر آ کے اللہ تعالیٰ دی ذات تے اعتراضات اور شکوے شکایات کرن دی بجائے بزرگان دین رحمہم اللہ المبین اور بالخصوص کربلا دے خونی منظر نو تصور دے اندر لے آئے اور شہیدان اسیران کربلا رضوان اللہ تعالی علیہ مجمعین تے جو مصیبتاں آئیاں انہاں نو یاد کر کے یہ ذہن بنان دی کوشش کرے کہ میری یہ چھوٹی جی مصیبت انہاں تے آن والی بڑی بڑی مصیبتاں دے مقابلے دے اندر کچھ بھی نہیں، مگر پھر بھی انہاں مبارک ہستیاں نے دین دے استحکام اور رضائے رب الانام دی خاطر انہاں مصائب علام نو برداشت کیتا۔ اللہ تعالیٰ نے انہاں نو انعام کرام اور نوازات دے نال نوازیا اور آخرت اندر بلند و بالا مقام دے تے فائز فرما دیتا۔ کہ ایسا نہ ہوئے کہ بے صبری دی وجہ تو آخرت دیاں انہاں ابدی سعادتاں تو محروم ہو جائیں۔ اسی طرح انبیاء کرام علیہ السلام دے جو مصیبتاں نازل ہوئیاں خصوصاً حضرت سیدنا ایوب علیہ السلام جو مصائب عالم اور آپ کا صبر تے بہت ہی مشہور ہے، حتیٰ کہ دعاواں بھی کیتیاں جاندیاں نے کہ یا اللہ سانو ایوب علیہ السلام دا صبر عطا فرما۔ انبیاء کرام علیہ السلام دے ذکر دی برکت دے نال آپ دا ذکر کر کے برکت حاصل کیتی جاندی ہے۔ حضرت سیدنا ایوب علیہ السلام حضرت سیدنا اسحاق علیہ السلام دی اولاد نے، اللہ تعالیٰ نے آپ کو حسن صورت، کثرت اولاد اور مال وغیرہ ہر طرح دیا نعمتاں عطا فرمائی، حسن بھی دیتا، اولاد بھی دیتی، مال بھی دیتا، اور اس کے بعد آپ دی ازمائش بھی ہوئی، آپ نو ازمائش کے اندر ڈالیا گیا۔ آپ دی ساری اولاد مکان دے تھلے مکان گرن دے نال دب جان دی وجہ فوت ہو گئی۔ آپ دے تمام جانور جس دے اندر ہزاراں اونٹ اور بکریاں سارے مر گئے، سارے کھیت اور باغات تباہ ہو گئے، کچھ بھی باقی نہ رہا۔ اور جدوں آپ علیہ السلام نو ان چیزاں دے ہلاک ہون دی اور ضائع ہون دی خبر دیتی جاندی تھی، آپ اللہ تعالیٰ دی حمد بجا لے اور فرماندے سن میرا کی ہے جس دا ہے سی اس نے واپس لے لیا، یعنی دین والی بھی خدا دی ذات ہے اور لین والی بھی خدا دی ذات ہے۔ آپ نے فرمایا کہ میرے کولوں تے اس دی نعمتاں دا شکر ہی نہیں ادا ہو سکیا، لہذا اس دی مرضی تے میں راضی ہاں۔ پھر اس کے بعد آپ بیمار ہو گئے
اور آپ دی بی بی صاحبہ آپ دی خدمت کردیاں رہی اور یہ حالت سال ہا سال چلی. پھر اس کے بعد اللہ تعالیٰ نے آپ کو صحت یاب فرما دی, صحت عطا فرما دی. اور خذ برجلک ھذا مغتسل بارد وشراب. قرآن کے اندر ذکر ہوتا ہے کہ ایوب علیہ السلام کو حکم ہویا کہ اپنے پیر دی اڈی زمین تے مارو, تھلیوں پانی نکلے گا, اس پانی نال نہا لو. اللہ تعالیٰ صحت عطا فرمائے. اللہ تعالیٰ نے آپ کو صحت عطا فرمائی اور پہلے والیاں نعمتاں ساریاں دوبارہ عطا کر دی, بلکہ اس کو بھی زیادہ دوبارہ اللہ تعالیٰ نے آپ کو نعمتاں عطا فرما دی. حضرت سیدنا یوسف علیہ نبی علیہ السلام کے بھائیاں نے آپ علیہ السلام کو اندھے کنویں دے اندر ڈال دیا. ایک تجارتی قافلے نے آپ کو اس کنویں دے وچوں نکالیا اور مصر لے کے بطور غلام آپ کو فروخت کر دیا. اور اللہ تعالیٰ دے نبی دے تے طرح طرح دیاں آزمائشاں ڈالیاں گئی. آپ کو بے گناہ ہون دے باوجود آپ کو جیل دی کوٹھڑی دے اندر قید کر دیتا گیا. 12 سال قید با مشقت, کئی سال آپ قید دے اندر رہے. آپ کو تکلیفوں دا سامنا کرنا پیا. اس قدر پریشانیاں دے باوجود اللہ دے نبی نے صبر دا دامن نہیں چھوڑیا اور نہایت صبر شکر دے نال یہ تکلیف برداشت کرتے رہے کر کے اللہ تعالیٰ دی بارگاہ وچ عرض گزار ہوئے کہ اے اللہ یہ قید خانے دی کوٹھڑی مینوں اس مصیبت تو زیادہ محبوب ہے جس دی طرف زلیخا مینوں بلا رہی ہے, یعنی جس گناہ دی طرف مینوں زلیخا مائل کر رہی ہے اس دے نالوں میں اس کوٹھڑی دے اندر رہنا اچھا سمجھتا. اور پھر وہ وقت بھی آیا کہ جس ملک کے اندر اللہ تعالیٰ دے اس نبی نو بطور غلام فروخت کیتا گیا, اس ملک دے خزانیاں دے انتظامی معاملات اور ملک دا نظام دا پورا شعبہ آپ علیہ السلام دے سپرد کر دیتا گیا. اور اس طرح مصر دی حکمرانی دا اقتدار اللہ تعالیٰ نے اپنے نبی نو عطا فرمایا کہ وہ مصر جس کے اندر حضرت یوسف علیہ السلام کو بیچیا گیا. اور اللہ تعالیٰ دی غیرت دیکھو کہ اپنے نبی نو جس ٹائم مصر والے نے حضرت یوسف علیہ السلام کو بیچیا, اللہ تعالیٰ نے اس وقت تک انہوں نے چھوڑیا نہیں جب مصر دا دودھ پیتا بچہ بھی حضرت یوسف علیہ السلام کے قدموں سے آ کے نہیں بیچیا. تمام مصر نو اللہ تعالیٰ نے اپنے نبی دا غلام بنا دیا. حضرت سیدنا یعقوب علیہ نبی علیہ السلام نے اپنے بیٹے حضرت سیدنا یوسف علیہ السلام کی جدائی دے اندر اس قدر گریہ جاری کی تھی, روندے رہے, شدت غم دے نال نڈال ہو گئے اور آپ دیاں اکھاں دی روشنی چلی گئی, یعنی رو رو کے نبینا ہو گئے, اکھاں چلیاں گئیں. لیکن آپ علیہ السلام نے اس حالت کے اندر بھی صبر اور شکر کیتا اور درد بھری آواز کے اندر فرمایا کہ صبر کرنا ہی اچھا ہے. آخرکار حضرت یوسف علیہ السلام دا براہم یعنی آپ دا کرتا مبارک آپ دیاں اکھاں تے ڈالیا گیا, جس نال آپ دیاں اکھاں دی روشنی دوبارہ بحال ہو گئی, دوبارہ اکھاں مل گئی. مکے والیاں نے اناد اور سرکشی دے پیش نظر جدو حضور نبی رحمت صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم انہاں لوگاں دے ایمان لیاون دے آثار دکھائی نہ دیتے کہ حضور علیہ السلام نے تبلیغ اسلام دے لئے مکہ دے قرب و جوار دی بستیاں دا رخ کیتا. اس سلسلے دے اندر حضور علیہ السلام نے طائف دا بھی سفر کیتا اور اس سفر کے اندر حضور علیہ السلام کے غلام حضرت سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ بھی آپ کے نال. طائف کے اندر بڑے بڑے عمراء اور مالدار لوگ رہندے سن اور انہاں رئیساں دے اندر عمرو دا خاندان تمام قبائل دا سردار شمار کیتا جاندا. یہ لوگ 3 بھائی سن, عبد یا لیل, مسعود اور حبیب. حضور صلی اللہ علیہ وسلم انہاں تیناں دے کول تشریف لے گئے اور انہاں نوں اسلام دی دعوت دی. انہاں تیناں نے اسلام قبول نہیں کیتا بلکہ انتہائی بےہودگی اور بےہودہ گستاخانہ جواب دیتا. انہاں بد نصیباں نے اس تے بس نہیں کیتا بلکہ طائف دے شریر گنڈیاں نوں ابھاریا کہ اے لوگ حضور علیہ السلام دے نال برا سلوک کرن
چنانچہ انہاں لجیاں اور لفنگیاں نے اس شریر گروہ نے حضور علیہ الصلوۃ والسلام دے پیچھے پی گئے اور یہ شرارتاں دے مجسمے حضور علیہ الصلوۃ والسلام دے اوتے پتھر برسان لگ گئے، اتھوں تک کہ آپ دے مقدس پاؤں مبارک زخمی اور لہو لہان ہو گئے اور آپ دے موزے اور نالین مبارک کو خون جاری ہو گیا۔ تو حضور صلی اللہ علیہ وسلم زخماں تو بے تاب ہو کے بیٹھ گئے۔ اے ظالم انتہائی بے دردی دے نال آپ دا بازو پکڑ کے آپ نوں اٹھاندے اور جدوں آپ چلدے تے پھر آپ دے پتھراں دی بارش کیتی جاندی اور اس دے نال نال آپ نوں تانا دیندے، گالیاں دیندے، تالیاں بجاندے، ہنسی مذاق اڑاندے۔ حضرت سیدنا زید بن حارثہ رضی اللہ تعالیٰ عنہ دوڑ دوڑ کے حضور علیہ الصلوۃ والسلام دے اوتے آਉਣ والے پتھراں نوں اپنے بدن دے اوتے لیندے رہے اور حضور علیہ الصلوۃ والسلام نوں بچاندے رہے، اتھوں تک کہ وہ بھی خون دے اندر نہا گئے اور زخماں دے نال ڈھال ہو گئے۔ سرکار مدینہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا، ما اوذی احد مثل ما اوذیت فی اللہ، اللہ تعالیٰ دی راہ دے اندر جتنا میں ستایا گیا ہاں اتنا کوئی نہیں ستایا گیا۔ جدوں کفار دی طرف تو پہنچن والیاں تکلیفاں حد تو زیادہ بڑھ گئی تے رب کائنات نے اپنے محبوب صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے اوتے اپنی آیتاں نازل فرمائیاں جنہاں دی وجہ تو حضور کو تسکین پہنچی۔ وَلَقَدْ كُذِّبَتْ رُسُلٌ مِّن قَبْلِكَ فَصَبَرُوا عَلَىٰ مَا كُذِّبُوا وَأُوذُوا حَتَّىٰ أَتَاهُمْ نَصْرُنَا۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا کہ اے محبوب تواڈے تو پہلے رسول بھی جھٹلائے گئے، انہوں نے صبر کیتا اس جھٹلائے جان تے اور ایذا دتے جان تے اتھوں تک کہ ساڈی مدد جڑی ہے وہ آ پہنچی، حتی اتاہم نصرنا کہ میں انہاں دی مدد کر دی۔ وَلَقَدِ اسْتُهْزِئَ بِرُسُلٍ مِّن قَبْلِكَ فَحَاقَ بِالَّذِينَ سَخِرُوا مِنْهُم مَّا كَانُوا بِهِ يَسْتَهْزِئُونَ۔ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا اور ضرور اے محبوب تواڈے تو پہلے رسولاں دے نال بھی ٹھٹھا کیتا گیا یعنی مذاق کیتا گیا، او جو انہاں تے ہستے سن انہاں دی ہستی ہی انہاں نوں لے بیٹھی، یعنی جڑے میرے نبیاں دے اوتے ہستے سن نا مذاق کرتے سن پھر انہاں دی مذاق ہی انہاں نوں لے بیٹھی۔ حضرت علامہ مفتی محمد نعیم الدین مراد آبادی رحمۃ اللہ علیہ فرماندے نے کہ اس دے اندر نبی کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی تسلی اور تسکین دی خاطر کہ آپ رنجیدہ اور ملول نہ ہوں، کفار دا پہلے انبیاء کرام علیہ الصلوۃ والسلام دے نال بھی یہی دستور رہا ہے اور انہاں دا وبال انہاں دے کفار نوں اٹھانا پیا۔ مشرکین نوں بھی تنبیہ کیتی جاندی ہے کہ پچھلیاں امتاں دے حال تو عبرت حاصل کرو کہ جس طرح انہوں نے اللہ دے نبیوں نوں ستایا پھر وہ عذاب دے اندر مبتلا ہو گئے، اس طرح تسی میرے نبی نوں ایذا نہ دیو کہ پچھلا امتیاں نوں ویکھ لو کہ کس طرح میں عذاب دیتا ہے، اگر تسی بھی میرے نبی نوں ایذا دتی تو تانوں عذاب دے اندر مبتلا کر دیتا جائے۔ یار دوستو حضور علیہ الصلوۃ والسلام دی سیرت طیبہ تو معلوم ہوندا ہے کہ انہاں نفوس قدسیہ نے شجر اسلام دی آب یاری اور اللہ تعالیٰ دے دین دی سر بلندی دی خاطر اپنے اہل و عیال، جائیداد، مال، بھوک پیاس حتیٰ کہ اپنی جان تک قربان کر دیتی، مگر اس قدر مصائب آلام دے باوجود کدی بھی اپنی زبان تے حرف شکایت نہیں لے کے آندا، ہر حال دے اندر صبر اطمینان دا دامن تھامیا۔ سانو بھی انہاں دی حیات مبارکہ تو سبق حاصل کرتے ہوئے صبر شکر دے نال زندگی بسر کرنی چاہیے۔ اج کل اسی ذرا ذرا دی بات دے اوتے گرم ہو جاندے ہیں، حالانکہ سانو اس دے اوتے صبر کرنا چاہیے، مگر رستے دے اوپر جا رہے ہیں کہ ٹھڈا لگ گیا اوتھے ہی بندہ گالاں کڈنیاں شروع ہو جاندیاں، حالانکہ ہن گالاں کڈیاں کیڑا کو واپس آ جانا کام، اوہ اگر صبر کر دیتا جائے تو ثواب ملے گا۔ اول فول گلاں کرن دے نال یا گالاں کڈن دے نال جڑی چوٹ لگ گئی وہ تو واپس نہیں ہوے گی، صحیح نہیں ہوے گی، لیکن ثواب جڑا ہے بندہ ضائع کر دے گا، نقصان ہوے گا۔ راہ چلدے کسے دا دھکا لگ گیا، بجائے اس دے نال الجھن دے صبر کر لیا جائے وہ بہتر ہے۔
گاڑی چلان لگیا کوئی بات الٹی سیدھی کہہ دے اس تے صبر کرنا چاہیے. سڑک تے ٹریفک جام ہو گیا ساڈی عوام گالیاں کڈنیاں شروع کر دیندی. سخت گرمی بھی ہے ہارن دی آواز دے نال کان پھٹے جا رہے ہیں. ایسے وقت لوگ بہت بڑیاں گالیاں جڑیاں نے وہ نکال دیں. حالانکہ ایسا کرن دے نال ٹریفک جڑی وہ بحال نہیں ہو جائے گی. اسی اپنے گناہ جڑے نے سر کٹھے کر لوں گے. مسجد کے اندر کسی دی جُتی چوری ہو گئی ہے وہ اگ بگولا ہو جائے گا. کسی دی جیب کٹ گئی ہے, کسی نے اوپر تو کوڑا ڈال دیتا ہے, کسی نے بات کٹ دیتی ہے, کسی نے کھانا کھانجا مذاق کر دیتا ہے. یہ چھوٹیاں چھوٹیاں گلاں نے, انہاں تے صبر کرنا چاہیے. بڑا اللہ تعالیٰ اس کا ثواب عطا فرمائے. یاد رہے کہ کامل صبر اس وقت ہوتا ہے جدوں بندے نو کوئی صدمہ پہنچے اور اس نو ضبط کرن دی کوشش کرے. بعض لوگ اپنے دل دی ساری بڑاس نکال کے اس دے بعد کہندے نے کہ میں صبر کیتا, حالانکہ جزا خدا کرن دے بعد کیتا جان والا صبر نہیں جس سے اجر و ثواب دی امید کی جا سکتی. حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالی عنہ روایت ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم ایک عورت کے قریب تو گزرے اور رو رہی سی, ایک قبر تے بیٹھ کے رو رہی سی. حضور علیہ الصلوۃ والسلام نے اس کو فرمایا کہ اے عورت خدا تو ڈر اور صبر کر. وہ عورت آپ کو پہچان نہ سکی کہ اللہ کے نبی نے. اس نے کہا کہ تسی تو تشریف لے جاؤ, مینوں میرے حال تے چھوڑ دیو, تانوں کی پتا کہ مینوں کی مصیبت پہنچی. حضور علیہ الصلوۃ والسلام چلے گئے. جدوں اس عورت کو دسیا گیا نا تو اللہ کے نبی سن, وہ حضور علیہ الصلوۃ والسلام کی بارگاہ وچ حاضر ہوئی کچھ دیر بعد, کچھ دنوں بعد, اور اس نے عرض کی کہ حضور میں آپ کو پہچانیا نہیں سی, آپ نے مینوں صبر کرن دا حکم دیتا سی لہذا میں صبر کرنی ہے. حضور علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا صبر دا صدمہ ابتدائے وقت کے اندر ہوتا ہے. مطلب یہ کہ حقیقی صبر وہ ہوتا ہے جو صدمے دے آغاز کے اندر کیتا جائے, ورنہ مصیبت دا وقت گزر جان دے بعد سکون آ جانا صبر نہیں بلکہ غم نو بھول جانا ہے. جدوں مصیبت دی ابتدا دے اندر دل نو اچانک ایسا دھچکا لگ جائے, اس وقت پرسکون رہنا اور تقدیر تے راضی رہنا حقیقی صبر دے ذریعے ہی ممکن ہے. اور یہ بھی کیا گیا ہے کہ اجر مصیبت تے نہیں ملتا کیونکہ وہ انسان دے اختیار وچ نہیں, یعنی مصیبت بندے نو آ جائے تو ان دے اجر نہیں ملتا. بندے نو اجر ملنا ہے, مصیبت آئی ہے تو صبر کرن دا بندے نو اجر ملنا ہے اور اس کی اچھی نیت دا اس نو اجر ملنا ہے. حضرت سیدنا علی المرتضیٰ کرم اللہ تعالی وجہ الکریم نے فرمایا, حضرت سیدنا اشعث رضی اللہ تعالی عنہ کو ارشاد فرمایا کہ اگر تسی صبر کرنا چاہو تے ایمان اور اجر دی امید تے صبر کر لو, ورنہ جانوراں دی طرح صبر آ ہی جائے گا. اور صبر دی توفیق بھی اللہ تعالیٰ کی طرف تو ہی ہوندی ہے. یہ بھی یاد رہے کہ صبر دی توفیق جڑی ہے نا, جڑا بندہ صبر کرتا ہے نا اس کو توفیق بھی اللہ تعالیٰ کی طرف ہوندی ہے. اس دے اندر اس دا اپنا کوئی کمال نہیں. لہذا کوئی بندہ اپنے صبر ضبط نو ہرگز اپنا کمال نہ سمجھے بلکہ اس نو اللہ تعالیٰ دی عطا سمجھ کے اس تے شکر الہی ادا کرے کہ اس نے میری بہتری دے لئی میرے تے آزمائش ڈالی اور پھر صبر دی توفیق بھی بخشی. ملفوظات اعلیٰ حضرت اندر ہے کہ حضرت ایوب علیہ السلام کتنے عرصے تک مصیبت اور بلا دے اندر مبتلا رہے اور آپ نے صبر کی تھی. پھر آپ نے اللہ تعالیٰ نے جو عافیت عطا فرمائی کہ حضرت ایوب علیہ السلام نے اللہ دی بارگاہ دے وچ عرض کی تھی کہ یا اللہ میں کیسا صبر کیتا. آپ نے اللہ تعالیٰ دی بارگاہ دے وچ عرض کی تھی کہ یا اللہ میں کیسا صبر کیتا. تے ارشاد ہویا کہ اے میرے نبی توفیق کس گھر دے وچوں لے کے آیا سی, یعنی جڑا تو صبر کیتا ہے اس دی توفیق تینوں کس نے دیتی. حضرت ایوب علیہ السلام بڑے پریشان ہوئے اور سمجھ گیا کہ بے شک اگر اللہ تعالیٰ میرے توفیق نہ عطا فرماتا تو میں صبر نہ کرتا. یعنی اتنی بڑی مصیبت تے اگر میں صبر کیتا ہے تو اس تے جڑی توفیق بھی دیتی ہے وہ اللہ تعالیٰ دی ذات نے دیتی. ٹائم ہو گیا, اللہ تعالیٰ دی بارگاہ اندر دعا ہے کہ اللہ تعالیٰ سانو بھی مصیبتاں پریشانیاں تے صبر کرن دی
اور نعمتاں دے تے شکر کرن دی توفیق عطا فرمائے۔ آمین۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔